وناصرا ودليلا ونعما حتى تسكنه ورزقته وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد يا مولدي يا سيدتو أغيثيني یا خفی اللطف ادرکنی بحق لطفک الخفی یا خفی اللطف ادرکنی بحق لطفک الخفی کریم اللہ عبادت منظور فرما عظیم ذکر عظیم دربار دعا دی قبولیت دی جاہ مجلس حسین ہر عزادار دا عقیدہ ہے جڑی دعا کائنات وچ کتھیں قبول نہ ہوندی ہوئے شبیر دی مجلس چھوندی مالک اہتمام عشرہ محرم دا اہتمام قبول فرما مالک بانیان دے جتنے مرحومین دار فانی تو ٹر دے درجات بلند فرما عشرہ محرم دی سزاداری جو جو مومنین مومنات حصہ پہ گنن جڑے جڑے رنگی چدامے در میں سخن مالک عبادت شمار فرما بیمار مومنین کسیت کلیت دھوپاں تے باون علی سین دا واسطے جڑیاں جھولیاں اولاد نرینا واسطے سکھدیاں نریاتی آلے ماتمی بیٹے عدنان رضا کیسر عباس مالک ریاتی آلے ماتمی بیٹا حاضرین دیاں پریشانیاں دور سید انوار حسین شاہ مالک بیمار شفا کلی حاضرین دے تمام دے شرعی حوائج پورے فرما وارث دے ہونے بے وارث ہیں آقا ولی الامر دے ظہور تاجیل فرما مالک سادات دے ویڑے وسن بھین بھرا دا پلو بدھا دے دھوپاں تے باہوان علی چھاں تے باہوے مالک اس قابل بنا امام دی زیارت کر سکو ساریاں دعاواں کو شرف قبولیت عطا اللہم صلی اللہ محمد وآلہ دعا دی قبولیت واسطے مل کے با جماعت صلوات دیر مجمع صادق آل محمد فرمیندن اس بندے دے رزقیچ کدی کمی نہیں آدھی جڑا زندگی خلوص نیت نال کسرت نال سبھی ذات تے درود پڑھدا رہو ذکر بھی سونا ذکر دے وارث بھی سونا دو دن کو سے بڑی محبت کی تھی میرا دل ہے آج دی مجلس جی میں ذکر سونا ہے جی میں ذکر دے وارث سونا ہے عزت علی عزادار انچ مجلس بھی میں سونی پڑھا جی میں اللہ نے علی دے پتروں کو سونا بڑھایا تو بیٹھے دعا کریں دے رہو میں نوکری شروع کر رہا ہوں دل کے خاندان تطہیر دے صلوات پڑھو أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله أشرف الأنبياء والمرسلين صلوات سيد الأربعين
لفی شانہ وما ارسلناک الا رحمت للعالمین نبی دی ذات صلوات صاحب سیدنا و شفیعنا و نبینا بالقاسم محمد صلوات الصلاۃ والسلام علی حسین الغریب بندہ غریب اکبر دبا ترائے محرم میں او بندہ ڈرد ہے نانکیاں گلیاں ترائے سال دی کو جا کے دیکھے در دیوار مدین دیوا حسرت دی دبا نوکرم بسم اللہ کرم میں ہزار دفعہ کربلا بنا چھوڑی نے بسم اللہ کرم ودر درد نانکیاں گلیاں وچ ترائے سال دی کو جا کے دیکھے در دیوار مدینے دے حسرت دی بھاگ مجلس جاندے ماتمی روند کیوں دے ودا اپنے آپ کو آدھائے اکھیاں جانی کے آج در ویسا گھر چاری میں جو ایک دھی بیمار دکھا بسم اللہ کرا جی کرا جوانی ہمارا نوکر بسم اللہ کرا وقت درد نانکیاں گلیاں ترائے سال دی کو جا کے دیکھے در دیوار مدین دے حسرت دی بھاگ روند کیوں دے ودا اپنے آپ کو آدھائے اکھیاں جانے روا کے آج در ویسا گھر چالے جو ایک دھی بیمار ڈگا کوئی دکھ نہ دیکھو بس درانے نو گھر وہ آبادیاں بھیڑ بھراد ذکر رومن آلن دے شہر اپنے مومن اتھا تو رومن تو ہٹکانا کوئی نہ ازداری دے دیئے میری کوشش ہوتی جتنی میں پڑھا دل نہ گھٹی دے ماں داری دی حسرت ہوندی ازداروں دی خطبے عبادت میں مسائل پڑھتا رہنا بابا شمیم بیا جی جانن دے اور ذاکری دنیا سب تو پہلے جڑا خطبے جو مسائل ہے یہ میرے بزرگ محترم سلطان ذاکرین ملک فدا حسین جھڑی دی جاد سب تو پہلے ذاکری دنیا خطبے جو مسائل نہ پڑھے اجازت دیو نماز روزی رکعت مکمل کرنے کی خاطر دوجا تریجا دین حکم مل دے
آج میں تعمیر کر چھوڑا فضائل دے رنگ دیکھ مجھے ہے میرے پاس بات اپنے بزرگ محترم فردوسی پاکستان بابا نظر حسین جھڑیر صاحب نے 4-17 تو مجلس کی ابتدا پیا کرے دیر دا مجمع چنے عہدیدار میرے سامنے تارے مزاجاں دی ذاکری شہزادے دے حکم تھے میں تعمیر پیا کرے لکھ دینے دنیا کمینی کمینیاں دی بڑھ کے شریفاں تو ممبر کسیں دی رہی بسم اللہ کرنا جے کو مولا زبان عطا کی دی بورن بسم اللہ اے دنیا کمینی کمینیاں دی بڑھ کے شریفاں تو ممبر کسیں دی رہی لکھ دن حلالیاں کوڑے کے جلا وطنیاں نت حرامی مقرب بڑھیں دی رہی تاریخ جاننا لے چہرے میرے سامنے جھڑیر دی کلم دی سمجھوں کو آندھی جڑے بندے دا تاریخ نال واسطہ ہوئے آخری دروازے علی حلالی تک لکھ دن حمیرہ قداہی صفورہ ابن حمیرہ قداہی صفورہ ابن انبیاء دے وسیلت ستیں دی رہی چڑھا پشت خچر اتے بکریاں کو تجربے کمانا دے دے دی رہی چڑھا پشت خچر اتے بکریاں تجربے کمانا دے دے دی رہی لکھ دن ہائی خود چور یہ دنیا ہائی خود چور خود بن کے منصف مدعیاں کو غلطی دا مرکز سدیں دی رہی مداں کفر دیاں چڑیاں ماریاں مننتا ہی شہباز دے کھم کھوہیں دی رہی کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے درمیان بھی سلام ہے بسم اللہ کر مداں کفر دیاں چڑیاں ماریاں مننتا ہی شہباز دے کھم کھوہیں دی رہی بابا جڑے پرانے عددار بیٹھے ہو تو آدھے واسطے تو 17 سپیشل پیا پڑھتا لکھ دن بڑا بھولو اجمائیاں کو نچائیوس کون سمجھے بسم اللہ بڑا بھولو اجمائیاں کو نچائیوس تے من آئے کرتب دکھیں دی رہی معاویہ دے رنگ چولے جھنال علی دے ظلمات دے ترجمیں دی رہی کیا بات ہے بسم اللہ اسلام پھیلا ملکۃ العرب دی دولت علی علیہ السلام دی ذوالفقار جناب ابو طالب دا خون قیمت لفظوں میں پوری دو تو حکم تھے میں 7-8 منٹ دساونا چاہنا بزرگاں دی ذاکری دیکھ جملہ جو علی علیہ السلام دی ذوالفقار کتھاں لتھی ہے تے کیمیں لتھی ہے سفر کرنے بیٹھے بندے میرے بیٹھے دے دیو عرب دے 420 قبائل نے رل کے میٹنگ پاس کی تھی جو مصطفیٰ جڑے مذہب دی تبلیغ کریں دے نہیں دا دین دنیا پہ ہوئے نہ آپ دنیا پہ ہوئے دیر آلے جڑے لفظاں دے خریدار لوگ بیٹھے ہوئے تھا کافرہ سازش کی تھی بزرگ پڑھ دے رانن کفار دیا سازش ہوا نے امانت دے طور تے نبوت دی سپریم کورٹ دے چیف جسٹس دے ایوان سماعت تے پہنچائیے بسم اللہ زندگی ہوئے جوانوں دی بسم اللہ کر کفار دی سازش ہوا نے امانت دے طور تے نبوت دی سپریم کورٹ دے چیف جسٹس دے ایوان سماعت تے پہنچائیے نبی نے صدا یا علی دشمن تول گئے مجلس سے بندے نہیں بندہ دے عقیدے بولے دے نام یا علی دشمن تول گئے کرنا کیا ہے انگلی دے اشارے نال کائنات کو ترتیب دے ونالا علی یاد ہے جی میں حکم کر جی میں حکم کر درجات بلندان بزرگاں دے پڑھتے رہنے بہت دے میدان لباس محمد دا انگوشتری سلیمان دی زرہ داؤد دی
کمر بند ابراہیم دا ساگی محمد بن کے حامل علم محمدی دا احد دے میدان دے ٹر جلیے آواز قدرت جبریل حکم رب جلیل جلدی کر میں بے دل دا دل پیا دے میں اللہ چاہندا اے ہاں آج زمین تے اپنے تمام نشیب و فراز برابر کر کیوں جو وہ مدت تو بعد آج میرے پہلوان نے اپنی ٹور زمین تے ظاہر کی دی ہے پہلوان نے اپنی ٹور زمین تے ظاہر کی تھی ایڈا سکول اچ پڑھایا میں نے تریجی چوتھی دا کورس نصاب میں دوچ پڑھا رہی ہر ازادار پڑھاؤ جو ہون بھی لکھا ہوئے بے او تے میدان ہے نبی نے ڈولے دی ڈپٹی لئی ہی در رہے تھے 50 تیر اندار رہی ترائے 4 وچ بڑے بڑے ہنس آکھا اے آنے بھی جنگ جتوں یاروں تو سیدرہ نہیں چھوڑنا سر نہیں حرام بابا میں پوری محنت نال پڑھتا ہوں میں پڑھ سنجھ میں نماز ہی نماز پڑھتے جنگ جتوں یاروں تو سیدرہ نہیں چھوڑ انہاں دی ڈیوٹی لگی در رہتے عجیب بد قسمت ہیں مسلمان نبی دے حکم دی نفی کر کے جڈانی درہ چھوڑنے یا در چھوڑن مارے گئے نبی فرمائے جنگ جتوں یاروں تو سیدرہ نہیں چھوڑنا پتہ آئی نا جو لڑتا تحقو علی ہے درجات بلندون میرے نانا مرحوم استاد ذاکرین بابا مولوی مرید عباس لگا دے وہ پڑھ دے رانن بھئی لڑا کے دے ہم 3 مہینے بعد جو گھر وال ونجنا گھر والیاں کچھ دیاں نام بھی جنگ تے جو ویندے ہو سن پر جسم تے کڑا کوئی چھریٹ ہی نہیں ڈیٹھے تیر تلوار دی جنگ ہونی تو جنگ تے ونجے یا مارے یا مری جے مقصد تے روح ہوندن نا تے جڑے تساں مار آندے ہو تا سجان نہیں آن اساں تے جسم تے کڑا کوئی چھریٹ نہیں ڈیٹھی ٹڈا جیا سا بھر گیا کہ نہ کہ دسوں محمد موقع ہی نہیں دیندا ہر جنگ تے علی کو بھیج دیندے نبی کو پتہ ہے نبی فرمائے جنگ جتوں یاروں تو سے درہ نہیں چھوڑ انہاں دی ڈیوٹی لگی ہے درے تے علی جان میدان ہے کھلاڑی بھاج پائیں علی دا حملہ ہے ذوالفقار تھے اللہ دی نظر نہ ہوئے میں سیدان دے دروازے تو ذاکری پنی کیوں ہے سارجہ میں حالت تک ذوالفقار نہیں لکھی علی نے حملہ کی تے کافر بھجن وہ جڑے درے تے کھڑے ہیں انہوں نے ڈٹھے بھی میدان خالی ہے وہ مال غنیمت دے وعدے کرانے ہیں سونت دے چاندی ڈٹھا انہوں کو نبی دی گل بھول گئی ہے بھئی نبی آکے کہ انہوں درہ چھوڑے آکے مال غنیمت دے ڈٹھن کافران وقت پیچھو ڈٹھے بھئی درہ خالی ہے جڑے بندے ذہن ہے تصور کی تھی بیٹھے ہو انہاں وقت ڈٹھے درہ خالی ہے وقت تو پیچھو ولن وقت کافر حملہ کیتے اور مسلمان نکولن کافر پیچھوئن تاریخ آجے 4000 کافر دے درمیان نبیان دا سلطان قلعہ رہ گئے کافر گستاخی کی تھی روایت گواہی پہ دے دیئے یہ 4000 کافر دے درمیان نبی کو وعدت دی یونیورسٹی دا ملا ہویا پہلا سبب یاد ہے مشکل کو ہوئے سڑنا علی کو کیا کہنے کو یہ ڈھیر دمی آ رہے سبحان اللہ زندگی ہوئے جوان دلس کلک نبی کو وحدت دی یونیورسٹی دا ملا ہویا پہلا سبب یاد ہے مشکل پوے سڑنا علی کو دعا کرنے بیٹھے ہونا ڈوئے ہاتھ رکھے نسبت تھے ہر مشکل ہے اللہ دی قیمتی امان تند تحفظ کرنا علی جلدی آؤ کی بن گئی تاریخ دی علی دے چہرے تے جلال ہے معصوم کو جلال آندر آندے 14ویں صدیت بیدار تھی ہو ایک ہی بندے آدھے گھڑن مولا کو غصہ آگے غصہ حرام ہوندے معصوم کو جلال آندر آندے مولا دے چہرے تے جلال یا رسول اللہ حوصلہ نوکر حاضر بابا دعا شامل کرے اتھائی ذوالفقار ہونے اللہ دی نظر آسی یا رسول اللہ نوکر حاضر علی دا چہرہ سرخ ہے علی بادشاہ نے تلوار چاہیے پہلا حملہ علی کیتے 300 لشکر علی فنار کیتے
دوجا حملہ پہ کریں دن احد دے میدان میں علی دی پہلی تلوار ٹوٹی علی نے دوجی چاہی دوجی تلوار ٹوٹی علی نے تریجی چاہی تریجی تلوار ٹوٹی علی نے چوتھی چاہی چوتھی تلوار ٹوٹی علی نے پنجویں چاہی یہ منظر دے دا بیٹھا جبریل عرض کر گیا تے پالنے والا احد دے میدان میں دیکھ جڑا لڑدا پہ میرے استاد ہے تیری محبوب ہے میں جبریل دا دل پیا دے احد دے میدان وچ بھیج کوئی یہ تلوار جڑی نہ ہتھوں چھٹے نہ ٹوٹے اللہ دا قرآن پیا دے وانزلنا الحدید اور ہم نے لوہے کو نازل کیا بزرگاں دا جملہ پڑھ گی نا بابا آیت پڑھ کے لکھی تلوار نے آ کے علی دے ہاتھ دی کلائی چمی جنہیں لفظاں دے خریدار لوگ بیٹھے ہو علی دے ہاتھ دی نرمی نے تلوار دی گرمی محسوس کی تھی علی دے ہاتھ وچ بولے مولا تری کنیز جن سردار محمد دے ہاتھ تے پتھر کلمہ پڑھ سکتے ہیں لوہا بھی علی دے ہاتھ وچ بول سکتے ہیں تری کنیز کتھوں ہوئی عرشاں تو علی فرمائے کوئی شک نہیں ساریاں کنیزاں آمی عرشاں تو رانی بسم اللہ بسم اللہ روٹ سے اندر نہیں یا علی تری محمد دی قسم ہے قیامت تک چلے نہ رہے میں کو اللہ بھیجے میرا لسانس عرش تو ہے قیامت تک چلے نہ رہے نہ تو چھٹ سا نہ ٹوٹ سا ذوالفقار چاہ کے علی نے احد میدان ذوالفقار نہ پہلا حملہ کی تھے دوجا حملہ علی پہ کرے نے نظرین دی حق علی ذوالفقار ایسا چل ذوالفقار آدر میں کوئی اسرائیل آدر میں موت دا فرشتہ ہاں جیڑی آبادی جمعیاں لاشاں دے ڈھیر لا دینا لوگ میں تو ڈردن میں موت دا فرشتہ ہاں جناغز نہ لوگ میں تو ڈردن میں موت دا فرشتہ ہاں علی دے ہاتھیں تھر چلا کے آدھیے آج دیکھ میں کہیں دے ہاتھیں پہ چل دیا بسم اللہ کر بے شک موت دا فرشتہ ہے آدھے میں مشکل کوئی ہوں ذوالفقار دی کیسی مشکل اسرائیل آدھے تو ایک ٹائم اچ کریں دی ایک کام میں کرنے پونن 4 کام پہلے نمبر تے میں کو علی دے دشمن دا روح قبض کرنا پوندا دوسرے نمبر تے میں کو علی دے دشمن دا نام لکھنا پوندا تیسرے نمبر تے میں کو علی دے دشمن دی ماں دا نام لکھنا پوندا آدھا کڑے چوتھا بڑا مشکل تے اہم کام میں پوری دنیا وچ میں کو علی دے دشمن دا پیو بولنا پوندا موت دے فرشتے تو دیکھ کے پیا دیے کیوں زلزلے بپا نہ کروں کائنات میں آئی ہوں پہلی بار ید اللہ کے ہاتھ میں آئی ہوں پہلی بار ید اللہ میراج ہو گیا فضائل کا روڑی تو سب بڑی تیاری سنیے حق ادا کی کرنے مسافر کون نہیں نیندر آندھی ہمیں جوڑ کے رکھ دے سر کو
مفتی سید علی شاہ مرحوم کا لکھا ہے بندے کچھی کا پہلا سلطان مسافر کو نہیں ندر آندی ہمیں جوڑ کے رکھ دے سر کو بے بس نندرہ اکھڑ ونجن جنہ یاد کریں دے گھر کو مد گزری وچ سفران دے یارو پیو علی اکبر کو جڑا لگڑی تھی ٹکا کے ٹر پہ روندی تھی مستر وطن پیاری شے ہوندی جے کوئی رہن دے وے غریباں دی اج میں تریجی تیاری پہ پڑھنا ہیرا لیو بزرگ پڑھ دے رہا جے کو تیاری تے رومن نہ آوے وہ بازاراں کو نہ رونا کھرے جو ادب دے ذاکر سن دے رہا دے مچھلی دی دا موت ہوندی ہے جدہ پانی تو بہر آوے سید راتیاں مرددہ دیاں گئیاں جدہ 28 رجب حویلی تو بہر آئیاں میں بسم اللہ کرا کل میں پڑھائی بھین بھرا دا بھی چھوڑا کل علی میری مجلس یاد ہے شبیر کو اوکھا چھوڑی وطن پروہ مفاری نبی دا صحابی اکھاں تو نبی نہیں کرنا تو اتنا بہر ہے جو بادل دے گرجن دی آواز نہیں سن سکتا ڈیرہ لے 28 رجب دی جنہ رات گھری یہ اپنے بستر پہ اٹھا بیٹھے دھی کو سبس آدھا بیٹھے میری دھی خیر تہے کہن دے وین بلند جو مدینہ دی دھرتی پہ ہردی آدھی بابا نہ اکا آنی نہ منظر رٹھئی بدول دیاں دھیاں ماں دی قبر پیاں چھوڑے میں بسم اللہ کروں 7 بدے تاریخ علی حسین بادشاہ دے اوکھے لکھیں جنہیں شبیر وطن چھوڑے نا یہ تو میں کل چھوڑا ہوئی اور میں نے باس تیاری مکمل کرا میں ودے کرنا پہلا ودہ نانے دی قبر پہ آگے کی نانا مسافر ٹوری آوے میر انیس دیا 17 شمیم یاج جڑے پرانے دادا خدا بند سخن دے درجات بلند ہونے وہ پڑھ دے رہا میں جھک کر کہا حسین نے نانا سلام ہو شاید کہ ایک کھڑی کا میرا قیام ہو نانے دی قبر تے ہاتھ رکھ کے بیٹھا دے میں جانتا ہوں مجھ کو نہ تقدیر لائے گی دکھیا ہی تیرے روزے کی بتی جلائے گی علی دیاں دیاں تڑے وین قبول کرے بسم اللہ کرا بسم اللہ ہاتھ نہ جوڑو بابا نوکری بسم اللہ کرا میں جانتا ہوں مجھ کو نہ تقدیر لائے گی دکھیا ہی میرے روزے کی بتی جلائے گی نانا مجاور ٹریا ویندی قبر حلی حسین تو جو ٹرا ویندے نانے تھئی رہنا حسین تو وطن چھوڑے سے میں نال تیرے احرام ترٹ سے نانا نال تو کربلا ویسے میں نال حسان چھیمی دی دیگر دا تیرا پانی بم تھی سی نانا نال تیرا اکبر سونی اعلان دے سی میں نال تو اکبر دلار جیسے میں کربلا حسان تو غازی دے بازو جیسے میں نال حسان قبر تے ہاتھ رکھ کے بیٹھا دے نانا وطن چھوڑا آمیں نہ ہمیں تیری مرضی میرا پانی بم تھی وے آمیں نہ ہمیں تیری مرضی میرا اکبر اعلان دے وے آمیں نہ ہمیں تیری مرضی میں اکبر دلار چاہاں آمیں نہ ہمیں تیری مرضی تیری منت پیا کرے نہ اول ضرور آمیں جدہ 70 قدم نہ فاصلہ ہو سی میری بہن ساتھ قرآن رکھ کے آدھی کریو سی نمار میری ماں او پاپا لے دی علی دیاں دیاں تو ڈیوائن قبول کریں یار رو کر میں بسم اللہ کروں اگلا بدہ ماں دی قبر تے کی تس ڈیرہ لے جان دیو ماما پتران دے عجیب پیار ہونا ماں دی قبر نہ بیٹھا نہیں ایمیں سن گئے جی میں پتر ماما دیاں جھولیاں سن
بزرگاں دا لکھا ہے بندے ماں دی قبر کو ہان اللہ کے پیا دیتے کو آخری ویلے ملن آیا کہ نہ اپنا شہر سنبھالے آدھا بیٹھے ناراض نتھی میں تریاں نوہاں دھیاں گدی وینا سفرے ڈالے ماں دی قبر تے ہاتھ رکھ کے بیٹھا دے ایک دھی بیمار ٹکئی وینا اندہ رقص و آپ خیالے تو ماں جو ہیں تے کو ڈسن آیا میڈا وطن دے ولن ماں بسم اللہ کرا جی چاچا نو کرا بسم اللہ کرا قبر حال گئی محمد دی حسین مائی تھی نہ ہونے تو وطن چھڑے سے میں نہ تیرے اکبر اذان بیسی میں نہ تیرے سر پہ 13 ضربان چوسن ماں کھڑی آدھی میں گن دی راسان اما میں وطن چھوڑا آمیں نہ آمیں تیری مرضی اما میں قبر دلا چاہاں آمیں نہ آمیں تیری مرضی اما میں 13 ضربانال قصدر آمیں بے شک نہ آمیں امل ضرور آمیں جنہ شام غریبہ ہو سی میری بہن من دریا دو دیکھ کے وڈی آدھی ہو سی غاری وطن تے جسے آ فارغی میری بہن بسم اللہ نو کرا بھائی نو کرا سونے آسو بھائی بسم اللہ کرا ہاتھ نہ جوڑو بسم اللہ کرا امل ضرور آمیں جنہ شام غریبہ ہو سی اگلا بدہ حسن بھرا دی قبر میں پرانے لدارن کھڑا پڑھتا ہوں حسن بھرا دی قبر نالی میں بیٹھے جی میں نمازی تے شہد چمانا بھرامان دے بھرا بیٹھ جو تے بھرا دی قبر تے ہاتھ رکھ کے بیٹھا دے تیرے قاتل میں تو بیعت پہ مانگے آج نان کے شہر بچالے آدھا بیٹھے تیرے کفن گلابی میں کو نہیں بھولیا بھائیں گزرے 11 سال بھرا دی قبر تے دیکھ کے بیٹھا دے خیال کریں تیری قبر تے آسیہ میری دھی اجڑی ماں عمر بنین دے نالے او کو قاسم مامو پیار کریں میرا وطن تے ولڑ تھا علی دیاں ترے وین قبول کرن دھیاں کم پیاریاں ہوندیاں ڈھیر آلے ہو مسلمان اعتراض کریں میں شیعہ رومن دیکھو اولاد پیاری ہے حسین کو کوئی نہیں جیسے ماں دے شکل آلی 7 سال دی ضعیف تھی اللہ جانے لکڑے کھرے چکی میں ٹکا کے ٹرے اگلا بدہ شبیر کیتے مدینے دے لوگ آنا بزرگاں نے لکھا ہے پرانا باندے پڑی منہ شبیر مدینے دے بارانک چوک چاک شبیر خطاب کیتے تے 10 لوگوں کو میں وطن کیوں پیے چھوڑے نہ حسین بادشاہ دا پورا خطبہ شبیر فرمائن آخری دفعہ میری گل سنو لوگ آپس میں گل نہ کرن پہ گئن بے حسین ایو کو جادا اسی ٹکن دا ست کرو شبیر آدھے ٹکن دا نا آدھا ایو کو جا میں ود نہیں ملنا توڑے شہر دے رہے جی آدھے ہو قسم چوا ہو آدھا کڑے اسا بھین بھیرا لکھ دیں دے ہیں لکھویں دے ہو لکھو کربلا دا غریب کھڑا دے میں کو سمجھ مجاور قبر نبی دا احسان حسین تے لاہو میری بہن غریب پیاندی ہے ایک لازہ بہرنا میں بسم اللہ کرا میری بہن وڈی پردادار ہے بسم اللہ کرا غیرت تالے اگلا بدہ لوکر بابا بسم اللہ میں بال نہیں بلنا تو دے شہر دے لے جی آدھے قسم چواہو اسا بھین بھیرا لکھ دیں دے ہیں لکھویں دے ہو لکھواؤ میں کو سمجھ مجاور قبر نبی دا احسان غریب دلاؤ میری بھین اجڑی پئی آندی ہے ایک لازہ بہرنا اگلا بدہ بھرا محمد حنفیہ نال سدس محمد حنفیہ میں اکبر دی بارات بھین کے کربلا پیا وینا میرا دل بیمار دیا خبریں گھرنا والا کوئی نہیں سر جھکا کیا دے سردار انکار نہیں لیکن اللہ دے نام تے ساکت ہوں دا قانون ہے بھتریجے دی شادی ہوئے چاچا نال نہ ہوئے سیدہ دے روا نہیں بارات نال مرد تھوڑے ہونے مزدور آنے بیا بدہ نبی دا حرم ہے جناب ام سلمہ
غریباں کی تیاری نہیں ہے مسافروں کو محملن تے سوار تھی نہ ڈٹھا آساد اٹھے گن کے حسین کے سامنے آ کری حسین کن تیار ہے اما میراق پیا بہنا جڑا بندہ آئے رون بیٹھے اتنی آئے کری تری آئے دگوہ نال اللہ دار بڑھونے عراق کربلا پیا بہنے حسین تری منت کریں دیا ہر پاس سے بنجیں کربلا نہ بنجیں کیوں اما تیرا نانا میں گوامن علی دور دیا خبر دیندہ ہے تے میں گواندہ ہی کربلا ہو جائے جتھا میرے حسین دے بال دے بے موسمی لوٹ پائے ہو جڑے تیرا نانا میں کو کربلا دی خاک دے گیا یا گیا جدا خاک خون تبدیل ہوئے سمجھے میرا حسین دنیا تو توڑ گئے شبیر فرمائے تے کو نانا دس گیا ہی آئین امامت شبیر دراز کریں دی آدھے کربلا تھیمنا کیا ہے وغیرہ تعالی نبی حرم ڈٹھے نا قیامت دا منظر ہے حسین یہ کون جوان ہے جہاں دے سینے چھ برچی لگی ہوئی یہ کون بچہ ہے 6 مہینے دا اترائے پھلا تیر لگا ہوئے اگلا کوئی ہو جیا منظر آئی سلمہ روندی روندی مٹی تے بہ گئی ہے سیدہ دے نانی روندی کیوں ہے اللہ دے نام تے دسائے غریب کون ہے جے کو زمانہ ودا مرے ہے سیدہ دے امر وہاں نہیں میرے دیکھ میں کربلا دا غریب حسین اور تک میں منت نہیں کی تھی دیر آلے ہو میں بیٹھ شروع کیا کریں بیا بدہ حسین کہندے نال کی ہے اس ساں تے سوال کریں شبیر دا آخری تے اوکھا بدہ آخری بدہ حسین 7 سالوں دی ضعیف دی نال کی ہے احلال عمر 7 سالیں کمر جھوک گئی ہیں سار دیوار سفید ہو غریباں دی تیاری دیتی ہے سامان بدید دیتے نے سامنے دروازے تے مٹی تے سم گئی ہے شبیر سار جھولی اجبات دی کو بیٹا دے بول مسافر بابا دنیا میں رو رو کے بیٹی آدھی آو اکبر دا بابا وہ اصغر دا بابا وہ سجاد دا بابا بزرگ پردے رانے ان بی بی ہو جدیاں گلہ شروع کی دیاں شبیرہ دے سارا گلگ داندے جگو جنا لگا آدھی بابا پودر ہوئے آنی جنہ گنال کی دیوائنے دیاں ہوئے آنی جنہ گنال کی دیوائنے آدھی میں جو تری دیوں بابا میری عمر دے میری بیماری دے بسم اللہ کرم نو کرم سیدہ دے روا نہیں ٹر گیا نال مر کوئی نہیں میں آدھی بابا میرا جبر تک کوئی نہیں میں تری بیمار دیا منت پئی کرے دیا جے سارے نال کی دیوانے میرا جا جگالی میرے گول دکھا جا سیدہ دے روا نہیں گالی میری کمر دلور اور جڑے مات بھی بیٹھے ہو تیرے ہاتھ بی بی دے پتران دی امانت آدھی بیٹھے بابا جے چاچے گنال کی دیوانے منت لا قاسم برا کو میری پارت دیوان سیدہ دروانی قاسمی میرے نار وجنا آدھی بابا جدیاں چھوٹیاں ہوئے نگر بابا نہ ہوئے ود بھیرا بھیڑی کا خیال کریں آدھی منت لاج سارے نال کی دیوانے میرے ونڈے دویر میرا اکبر میرے گول دکھا سیدہ دروانی اکبر نال وجنا ہاتھ جوڑ کے کھڑی آدھی بابا منت لاوت میری ماں میرے گول دکھا جا سیدہ دروانی چاند دیا داس گارے ماں دے بغیر نہیں وان سکتا آدھی بابا جے سارے نال کی دیوانے میری معصوم میرے گول دکھا جا آدھی بابا جو بھیڑی ہو ایک بعد گل جبہی جب سو آدھی بابا چاچے حسن دے دروازے
میرے